فرمایا اے ایمان والے میں تواڈے اُتے روزے فرض کیتے نہیں صرف تواڈے اُتے فرض نہیں کیتے من قبلکم فرمایا تواڈے تو پہلے لوگاں تے بھی روزے فرض کیتے نہیں عرض کیتی یا اللہ پھر اللہ نے فرمایا تو روزے رکھ میری عبادت کر یا اللہ روزہ بھی رکھ لئے عبادت بھی کر لئے پھر کی لبے گا اللہ نے فرمایا تو روزہ بھی رکھ میری عبادت بھی کرتے میں تینوں متقی بنا دیواں گا تینوں پرہیزگار بنا دیواں گا خطبہ جمعۃ المبارک دے وچ آ کے بہن والے جیڑا رب دی عبادت کرے جیڑا روزے رکھے جیڑا رب دی عبادت کرے رب انہوں متقی بنا دیندا ہے رب انہوں پرہیزگار بنا دیندا ہے عرض کیتی یا اللہ اسی متقی بن گئے کیا تو ہن سانو مل جاویں گا کیا تو ہن سانو لب جاویں گا اللہ نے فرمایا نا جب میرے تک آنا وابتغوا الیہ الوسیلہ اللہ نے فرمایا کوئی وسیلہ تلاش کر آسان کر کے سادہ کر کے سمجھا دیواں ایک انسان نے ایتھے آنا ہوئے انہوں اس راستے دا پتہ نہ ہوئے اسی کوئی بندہ بھیجنے جا انہوں لے کے او جیڑا لین جاندہ ہے اس آن والے نو کہندہ ہے آؤ میرے نال آ جاؤ میں نو راہ دا پتہ ہے میں تو انہوں توڑ لے جاواں گا میں نو راہ دا پتہ ہے اللہ نے فرمایا جے میں نو لبنائی کلا نہ آئی انہوں لے کے آئی جنہوں میرے راہ دا پتہ اللہ نے فرمایا جب میں نو لبنائی نا انہوں لے کے آئی جنہوں میرے راہ دا پتہ ہے جنہوں میرے راہ دا پتہ ہے دنیا دے اندر اسی انہوں نال رکھنی ہے جنہوں راہ دا پتہ ہے اللہ فرماندہ جے میں نو لبنائی نا انہوں لے کے آ جنہوں میرے راہ دا پتہ ہے جنہوں راہ دا پتہ ہے انہوں لے کے آ کلا راہ دے اندر جامیں گا تے رول ساکنا ہے راہ بٹک ساکنا ہے تو کیوں ذلیل ہونا ہے میرے اس یار اس ولی نو لے کے جنہوں رب دے راہ دا پتہ ہے جنہوں رب دے راہ دا پتہ ہے اس راہ دا ترجمہ میاں محمد بخش رحمت اللہ علیہ بڑا مٹھا رنگ پیش کیتا چلیے میاں صاحب دے مدار تجھے آکھو سبحان اللہ تھوڑی جی ہور کوشش کرو تے اچھا ہاتھ چوکے بلو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے راہ دے راہ دے راہ دے راہ دے تے ہر کوئی آنکھیں تے میں بھی آنکھاں راہ دے بن مرشد بن مرشد تینوں راہ نہیں لبنا پاوے رول مرسیں وچ راہ دے میاں صاحب فرمان دینے راہ دے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں راہ دے اب بن مرشد تینوں راہ نہیں لبنا پاوے رول مرسیں وچ راہ دے مرشد تو بغیر تینوں راہ نہیں لبنا گرامی قدر حضرات آؤ اس پیران پیر شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی آپ دی بارکہ دے اندر حاضری لگوائیے یاد رکھا جائے کہ حضور غوث پاک رحمت اللہ علیہ حسنی تے حسینی سیدادے نے باپ والوں دادکیاں بلو حسنی سید نے تے ماں بلو نانکیاں بلو حسینی سیدادے نے حسنی بھی تے حسینی سیدادے گرامی قدر حضرات
اے آپ بھی آلہ، انہ دے ماں باپ بھی آلہ، انہ دا گھر بھی آلہ، انہ دا گھر بھی آلہ۔ گرامی قدر حضرات، غوث پاک آپ دے والد محترم بڑے پرہیزگار تے بڑے متقی، بڑے پرہیزگار تے متقی۔ آپ دانائیں حضرت ابو صالح موسیٰ جنگی دوست، غوث پاک دے ابا جان دا نام حضرت ابو صالح موسیٰ جنگی دوست۔ ایک دن آپ نہر دے کنارے دے اتے بیٹھ کے تے وضو پہ کر دینے، تے وضو کر دیا نا، کسی نے آکھیا روزے تے کسی نے آکھیا پکھان دے فاقے۔ اس پانی دے اندر نا ایک سیب روڑ دا آ رہا، سیب روڑ دا ویکھیا نا دل کیتا میں کیوں نہ کھا لوں، کیوں نہ میں سیب کھا لوں یا روزہ افطار کر لوں۔ سیب پکڑیا تے سیب پکڑ کے نہ کھا لیا، تے سیب کھا کے نا ذہن دے اندر خیال آیا یار اے جدہ سیب میں تے دے کولوں پوچھیا ہی کوئی نہیں، اور دے کولوں تے پوچھیا ہی کوئی نہیں۔ تقویٰ دیکھو، پرہیزگاری دیکھو کہ سیب پانی دے بچ روڑ دا رہا، پتہ ہی نہیں کیدہ سیب ہے، کوئی مالک بھی موجود نہیں۔ ساڑھا ایک معاشرہ اس چیز تو لگے آئے، ساڑھے معاشرہ دے اندر غلط چیزاں دا زیادہ رجحان ہو گئے آئے۔ اسی کسی دے کولوں کو چیز لین جانی ہوئے نا او دے پچھوں تو بغیر چیزاں اٹھا کے کھانے ہیں، اسی او دے کولوں چیز پچھوں بغیر کتنی کھا جانے ہیں۔ ایک لکمہ بھی ایک چھوٹی جی چیز بھی کھا دی ہے نا، قیامت آل دینا ایدہ حساب دینا بڑا اوکھا جائے، بڑا ہی مشکل ایدہ حساب دینا۔ گرامی قدر حضرات، سیب کھادا تے ذہن دے اندر خیال آیا کہ یار اے جدہ سیب ہے میں تے ادھو کو لو پوچھے ہی نہیں، تے کیوں نہ ٹورا تے جا کے سیب دے مالک دا پتہ کرا، سیب دا مالک لب کے پھر ادھو کو لو معافی مانگا کہ انج پانی وجہ سیب روڑ دا آیا سی تے میں اٹھا کے کھا لیا تے میں معافی دو۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے، غوث پاک دے والد محترم حضرت ابو صالح موسیٰ جنگی دوست ٹوڑ دے جا رہے، جتنا پانی آ رہے اس سیٹ بل سفر کرنا شروع کر چھڑیا۔ ہو سکتا ہے کہ راس دے اندر میں کوئی ایسا سراغ، کوئی ایسا نشان، کوئی ایسی میں جگہ مل جائے جتھے میں پتا چل جاوے گا کہ اے سیب کچھو آیا۔ گرامی قدر حضرات ٹوڑ دے جا رہے تھے، اگے جا کے دکھیا نہر دے کنارے تے سیبان دا باغے، او دیاں شاخہ او دیاں ٹہنیاں پانی بل لٹکیاں ہویاں نے، او دے اتے پھل لگیا سیب لگے نے، ذہن چے ویک کے خیال آیا ہو سکتا ہے اے دا ہی سیب ہوئے۔ ٹورے ٹورے لوگاں دے کولو جا کے گئے تو جا کے پوچھے یا دنیا والے ہو اے باغ دا مالک کون ہے؟ لوگاں بول کے آکھیا کہ او فلاں سیدزادہ او اس باغ دا مالک ہے۔ لوگاں کو لوگ پوچھ دے بچھاندے اس سیدزادے کو لگے تے مزے دی گل لے وے جڑا معافی منگن گیا او بھی سید ہے تے جیدے کولو منگنی ہو او بھی سید ہے، او حسنی سید ہے تے او حسینی سید ہے۔ توجہ رکھو ذرا، معافی منگن گئے نا تے جا کے آکے حضور میں نا انج وضو کر رہا سا تے انج حوض دے کنارے تے نہر دے کنارے تے نا انج سیب کروڑ دا آیا تے حضور میں پکڑ کے کھا لے آئے تے دل دے اندر شرمندگی ہے پوچھوں بغیر کھا لے آئے تے میں نے معافی دو، میں اتنی دوروں معافی لین آیا، میں نے معافی دو۔ آپ نے اکھاں بند کر کے بیکیا تے بیک کے آکھیا ہوئے نا چیک نہ کرا ان نوجوان اڈا چنگا کہ سیب پانی چروڑ دا آیا تو دی معافی منگن میرے کو لا گیا تے میں بیکھا نا اے ہے کون ہے نوجوان۔ اپنے اکھاں بند کر کے بیکیاں تے اکھاں بند کر کے ویکھن تو بعد نظر مارن تو بعد آخر دینے یہ تو بڑیاں شانہ والا ہے تے انہوں کیوں نہ میں ضائع ہوں تو بچا لوں، انہوں کچھ ولادیاں منزلہ میں ہی طے کروا دینا، ولادیاں کچھ منزلہ میں طے کروا دینا۔ آکھیا جنیا نا بھئی سیب دی معافی ڈی جلدی نہیں لب دی، پچھیوں بغیر کھاتا ہی
تو پتر مننی پوے گی ساڑی حضور جو آکھو گے میں مننو تیانا بس منو سیب دی معافی دنیا ویچی دے دے ہو دنیا ویچی سیب دی معافی دے دے ہو بابا جی بول کے آکھ دینے وہی میریاں دو شرطانے پہلی شرط ہے وے کسی نے آکھیا 6 سال کسی نے آکھیا 12 سال پہلی گل لے وے اس باغ دی راکھی کرنی پوے گی گوڑی کرنی پوے گی مالی پونا کرنا پوے گا 6 سال باغ دی راکھی کی تھی 6 سالاں بعد باغ دے مالک او دے مہمان آئے تھے انہوں نے پیغام بھیجیا کہ جا کے ساڑھے نوکر نو آکھو کہ چنگے چنگے سیب مہمانہ واسطے بھیج دیو انہاں کچے پکے مکس سیب پہ چھڑے مہمان ٹور گئے تھے بابا جی آکھا نے 6 سال ہو گئے نے تو آنو اس باغ دے اندر رہن دیاں ہجے تک پکتا نہیں چلے یا کیڑے کچے نے تے کیڑے پکے نے ہاتھ بند کرد کیتی حضور معافی چاہنا وہاں میں ایک سیب کھادا ہے او دی سزا منو 12 سال اے لبی ہے تے میں او دے ڈر بچے کدے اکھاں چک کے سیباں والا ویکھے ہی کوئی نہیں کدے سیباں والا ویکھے ہی کوئی نہیں تقوی ویکھو نہ دا پرہیزگاری ویکھ 6 سال ہور گزرے 12 سال پورے ہو گئے آکے دکھتی بابا جی تو ساں کیا سی کہ پہلی شرط پوری ہو جاوے گی مالی پونا راکھی رکھنی پوے گی کر لے ہے تے دوسری شرط دسو تے میری معافی مل جاوے آپ نے فرمایا جنیاں دوسری شرط ہے میری بیٹی نے شادی کرنی پوے گی لیکن او دے وچ کچھ عیب نہیں لو بھئی اتنی دوروں جی میں تسی چل کے اس جمعہ مبارک دے خطبے دے اندر حاضر ہو اے دے اندر اس واقعے دے اندر میرا خصوصی پیغام ہے انہوں تو ساں دل دے اندر جگہ دینی ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے اے بس دل دے اندر گالوں جگہ ضرور دے آجے بول کے آخر دینے میری بیٹی ہے اتنا شادی کرنی پوے گی لیکن او دے وچ کچھ عیب نے حضور کیڑے عیب نے فرمایا اکھاں تو نبینی ہے کنہ تو بولی ہے زبان تو گونگی ہے اسن کوئی نہیں کوجی ہے لتاں تو لنگڑی ہے 10 شادی کرنے گا عرض کیتی حضور جس شادی کر کے معافی مل جاوے تو سودا مہنگا حجے بھی کوئی نہیں حجے بھی سودا مہنگا کوئی نہیں لو بے توجہ رکھے آجے جڑے ویلے آپ دے نکاح ہو گیا شادی ہو گئی جڑے ویلے شادی ہو گئی شادی ہو گئی او بابا جی دی بیٹی دے نال شادی ہو گئی ابو صالح موسیٰ جنگی دوست اس کمرے دے اندر اپنی بیوی دے کول جان لگئی جڑے ویلے دروازہ کھولے اندر آئی تے اندر آ کے ویکھیا عورت بڑی سونی بیٹھی ہے او دیاں اکھاں بھی ٹھیک نہیں تے عورت نو صحیح سلامت وے کے قبر آ گئی دوڑ کے دروازے والے دوڑ لگائی سر لگا سر پھٹ گیا ہے خون نکلنا شروع ہو گیا اور بابا جی ڈرے آئے آکے ہوش دلوا کے آخر نہیں ابو صالح موسیٰ جنگی دوست کی ہوئی آئی عرض کیتی حضور تو سایاں کھیا سی میری بیٹی دا حسن کوئی نہیں ایڈا تے حسن بھی بڑا ہے تو سیاں کھیا سی میرے بیٹی دیاں اکھاں کوئی نہیں ایڈیاں تے اکھاں بھی صحیح سلامت نہیں سونیا تو سایاں کھیا سی اے بول دی کوئی نہیں سونیا اے دے بول دی بھی اے دے ہاتھ پیر بھی سلامت نہیں میں ڈر گیا سان کسے گلد کمرے دے بچتے نہیں میں وڑ گیا اگے ایک سیب دی معافی بڑی مشکل مل رہی ہے تے میں کمرے چ دوڑ کے بارے آ گیا توجہ رکھے آ گئی تے بابا جی نے پکڑ کے سینے نہ لایا تے فرمایا ابو صالح موسیٰ جنگی دوست گھبرائی نہ اے عورت تیری بیوی ہے حضور تو سا فرمایا سی دے وچ عیب نہیں اے تے صحیح سلامت ہے تے آپ فرما دینے پترا میں حسن تو تا کو جی اکھیا سی کدے غیر مرحم نے دا چہرہ نہیں وکھیا میں اکھا دا نبی نیتا اکھیا سی کدے انہیں گناہ والا نہیں وکھیا کدے دیاں اکھا نے غیر مرحم نہیں وکھیا میں زبان تو گونگی تا اکھیا سی
کدے انہا اچھا نہیں بولی ایدی آواز غیر محرم دے کنا بچ نہیں پئی سونے کنا تو بولی تاں اکھے آسی کدے غیر محرم دی آواز انہیں نہیں سنی میں لتا تو لنگڑی تاں اکھے آسی کدے چل کے گناہ وال نہیں گئی دنیا والی مننا پوے گا جدی ماں ایڈی تقوی والی ہے جدی ماں ایڈی پرہیزگار ہے جدا باپ ایڈنے تقوی والا ہے اولاداں پھر غوث پاک جم دیاں جدی ماں ایڈی تقوی والی ہوئے جدا باپ اتنا پرہیزگار ہوئے اولاد پھر غوث پاک ورگی جم دی غوث پاک ورگی اولاد جم دی گرامی قدر حضرات غوث پاک ماں بھی تقوی والی پرہیزگار تے باپ بھی پرہیزگار ویکھو نہ دے پرہیزگاری ویکھو کہ انہاں کدے غیر محرم نو ویکھے ہی نہیں کدے غیر محرم دی آواز کنا وچ نہیں پئی کدے غیر محرم نے چہرہ نہیں ویکھے آواز نہیں سنی چل کے گناہ وال نہیں گئے میں پہلے شروع سے عرض کی تھی میں پیغام دینا چلنا بس بوتانی اپنے اپنے گھراں دے اندر چاہتی مار کے دیکھو ساڑیاں عورتاں دے وچ کتنا پردہ تے کتنی حیا ہے اسی کتنی کو حیا کروا رہے ہیں اسی کتنا کو دین دا انہوں سکھا رہے ہیں اے میرا پیغام ہے انہوں دل دے اندر جگہ دے آجے بس میں کہندہ کچھ نہیں اتنا ضرور عرض کرنا ماں کہ جے تسی اپنے گھر دا ماحول بہتر کرنا چاہندے ہو نا پھر پہلے تو انہوں خود اپنے آپ نو سمجھانا پوے گا قیامت دن سربراہاں نو پوچھے گا جانا ہے بیٹی جتنی دیر تیرے گھر اندر ہے تیری بیوی تیرے گھر والیاں دے بارے تینوں پوچھے گا جانا ہے 10 انہوں نے کتنا پردہ سکھایا سی کتنی حیا سکھائی سی نمازاں دے بارے پوچھے گا جانا کہ 10 اپنی اولاد نے کتنا کو سکھایا سی اے نہ سمجھا کرو کہ اسی بے فکرہ دے انہوں نے جن نے جو کرنا نو پگت لینا نا وہ پہلے سربراہ نو پوچھ ہونی ہے سربراہ دے کو لو پوچھے گا جانا ہے 10 بیوی نو کتنا پردہ کروایا ہے 10 بیٹی نو کتنی حیا سکھائی ہے اے اپنے اپنے گھراں دا سانو ماحول بہتر کرنا چاہیے ہے گرامی قدر حضرات ماں بھی تقوی والی باپ بھی تقوی والا او کیوں نہ تقوی والے ہون باپ حسنی سید ہے تو ماں حسینی سید ہے او دو میں سید نے حسنی تے حسینی 470 اجری دے اندر عیسوی دے اندر اے حضور غوث پاک دی ولادت بغداد دے اندر ایک چھوٹا جا صوبہ او دا نائیں جیلان او دے اندر غوث پاک دی ولادت ہوئی اور آپ دا وصال 500 تے 51 یا 61 اے دے اندر آپ دا وصال ہویا گرامی قدر حضرات توجہ رکھے آجے ان او بھی وقت آ گیا حضور غوث پاک دی ولادت ہو گئی حضور غوث پاک دی ولادت ہو گئی ایک گل پہلے سنو دادکیاں دی ایک گل سنو نانکیاں دی پھر میں گو موضوع بدانا حضور غوث پاک رحمت اللہ علیہ آپ دا لقب محی الدین غوث العظم غوث کہندے نے فریاد رسم لغوی معنی دے اندر غوث نو کیا جاندہ ہے فریاد رسم آسان کر کے آقا میرے غوث پاکوں نے غریبان دے ماڑیاں دے کام مان والے فریاد رس گرامی قدر حضرات او دے داد کے انج دے بغداد دے اندر کہہ دے پہ گیا تے بارش نہیں ہو رہی بارش دا نزول نہیں ہو رہا تے سارے لوگ پریشان تے کریے کی تے لوگاں دا ہجوم لگا تے لوگ بول کے آکھ دینے انج کرونا سارے کٹھے ہو کے اس سیدان دے بوئے تے جانے ہیں سیدان دے بوئے تے جانے ہیں قوم جدوں بھی اوکھا پارا ویلا آیا ہے قوم یا نبیاں دے بوئے تے گئی ہے یا نبیاں تو بعد انہوں دے اللہ دے ولیاں دے بوئے تے گئی ہے نبی پاک دے دور اقدس بظاہر حیات دے اندر
سرکار مدینہ طیبہ دے اندر تشریف فرمانے سرکار انج جمعۃ المبارک دا وقت ایک صحابی ٹورے ٹورے آئے دینا تے آ کے رونا لگ پہ میرے نبی نے فرمایا کیوں رون دے ہو عرض کی تھی کملی والیا اور رونے تاؤں قہد پہ گیا سونے اب بارش نہیں نازل ہو رہی برے حال ہو گئے نے فصلیں تباہ ہو گئی ہیں سونے کوئی کرم نوازی کرو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے اسے ویلے ہاتھ اٹھا لے حضرت انس کہندے نے نبی پاک نے اسے ویلے ہاتھ ہی اٹھا لے جیڑے ویلے اسے ہاتھ ہی اٹھا لے میرے نبی پاک نے بارش دی دعا کی دی حضرت انس کہندے نے میں پورے مدینہ دے اندر نظر مار کے بیکھیا پورے مدینہ دے اندر میں نو کیتے بادل نظر نہیں آ رہے موسم بالکل صاف ہے جیویں رب دے حبیب نے ہاتھ ہی اٹھائے نے حضور دے ہاتھ تھلے نہیں آئے انی بارش ہوئی ہے حضور دی داڑھی مبارک گلی ہو گئی حضور دی داڑھی مبارک گلی ہو گئی ہے او بارش ایک گھنٹہ نہیں پئی 2 گھنٹے نہیں پئی 1 دن نہیں پئی 1 رات نہیں پئی بلکہ 2 دن بھی نہیں 3 دن بھی نہیں 4 دن بھی نہیں 5 دن بھی نہیں پورا 1 ہفتہ بارش ہوندی رہی ہے اوہ صحابی اگلے جمعے آ گیا تے پھر آ کے رو رہے میرے نبی نے فرمایا ہن کی ہوئی رو کے عرض کر جا کملی والیا دعا کرو بارش رک جاوے میرے نبی نے فرمایا کی ہوئی آگے کہنا سا دعا کرو بارش ہوئے ہن کہنا رک جاوے کہندہ کملی والیا آگے پانی کوئی نہیں ہن تو آڑی دعا دا صدقہ مدینہ دیاں گلیاں وچ بھی پانی پیا پھر دا مدینے دیاں گلیاں دے اندر بھی سونیا پانی پیا پھرتا تو دعا کرو بارش رک جائے آسان کر کے آکھاں اور کہندے ہونگے سونیا اگے لب دانے سے ہن ڈوب چلنے ہیں میرے نبی پاک نے دعا کی تھی وہ بھی دعا واسے حاضر ہوئے غوث پاک دی پپھو جان دے کول دے آکے آخر مجھے دعا کرو غوث پاک دی پپھو جان نے چاڑو پکڑیا جڑے بلے چاڑو پکڑیا صفائی کرنی شروع کر دی غوث پاک دی پپھو جان صفائی کر دیاں لوگ آخدن اسی دعا واسے آئے تسی یہ گوئے کام پہ کر دے آکھیا تو انو بارش نہ لگر دے تو انو سارے انو بارش مل جاوے گی غوث پاک دی پپھو جان صفائی کی دی جدو سارے ویڑے دی صفائی ہو گئی تے ہاتھ اٹھا کے دعا کی دی یا اللہ میں سیدہ دیو کے دعا کرنی اے سارے میرے کو دعا کروانے آئے نہیں یا اللہ اے صفائی میں کر دیتی ہے پروں کا تو لا دے صفائی میں کہتی ہے تروں کا تو لگا دے اس سے میرے بارش نازل ہو گئی ہے ان آؤ نان کہیں دیئے گھر سنا ہوں غوث پاک ہے جب بچپن دے اندر نے چھوٹی جی عمر باپ دا سایہ سر تو چلا باپ دا سایہ جو سر تو چلا گیا تے ماں نے دیکھیا کہ کیوں نہ ادھا نانا بھی وقت دا ولی ہے انہوں دے کول چھاڑ دیا نہیں ہے تے جا کے انہوں دے کول روے گا تے جدو کول روے گا ولادیاں کنج مندلہ طے کر لوے گا ان کے نان کے بھی ولی تے داد کے بھی ولی نان کے بھی ولی تے داد کے بھی ولی گرامی قدر حضرات جڑے بلے اتنی گل ہوئی نا تے غوث پاک بچپن دے اندر اپنے نانا جی دے کو رہ رہے تے ویکھت نانا جی دے کو حجرہ ہے لوگ روندے روندے آندے نے حجرے دے وچ روندے وڑ دینے تے ہس دے باہر نکل دینے بیماریاں لے کے آندے نے تے مالک کرم کر دے بیماریاں دور ہو جاندیاں کوئی بیمار ہوندہ ہے تے اللہ شفا دے چھڑدا ہے وہ ویخ دینے کہ لوگاں دے کہ میں منہ لے دم کر باندھ دینے دعائی لین دینے اللہ تعالیٰ ٹھیک کر دیندہ ہے
جڑے ویلے اتنی گل ہو گئی نا غوث پاک ایک دن بیٹھے تے ویکھے ایک مائی روندی روندی اندر بڑی تے روندی باہر نکلی مائی اپنا بچہ لے کے بابا جی تے کول آئی تے آ کے آکھیا بابا جی میں تمہارا بڑا نام سنا تے میرا پتر بڑا سخت بیمار ہے تے میرے پتر واسطے کوئی دعا کرو کوئی دم کرو میرا پتر ٹھیک نہیں ہو رہا بابا جی نے انج کر کے آسمانہ بل نگاہ اٹھا کے دیکھیا تے لوح محفوظ تے نظر ماری لوح محفوظ تے نظر مار کے آکھیا ماں جی میں اے دے واسطے کی دعا کراں ایدی تے زندگی کوئی نہیں ایدی تے زندگی رب نے ختم کر چھڑی ہے اجی اتنے الفاظ کہن دی دیر سی مائی دا جوندہ بچہ اس سے بلے مر گیا تے مائی رون لگ پئی تے رو کے آخ دیئے بابا میں تیرے کو جوندہ لے کے ایسا تے مریا لے کے چلی ہیں تو سا انج کر چھڑیا آپ بول کے آخ دینے ماں جی رب بولو ایدی زندگی کوئی نہیں تے میں کی کراں جڑے والے اتنی گل ہوئی مائی روندی روندی باہر نکلنا تو غوث پاک دی نگاہ پہ گئی غوث پاک فرماندے نے ماں جی ادھر آؤ نا مائی ٹوری ٹوری کول آئی تو روئی جاوے غوث پاک فرماندے نے ماں جی کیوں روندے ہو تو مائی رو کے آخ دیئے رونی تاں آ کہ میں بابے دا بڑا نام سنیا سی تو انجن پتر لے کے آئی ہیں تو ویکھنا میرا پتر مر گیا ہے انہوں میں کی کراں گرامی قدر حضرات اتنی گل ہوئی نا تے غوث پاک فرماندے نے مائیے جا واپس بابے دے کول تے جا کے آخ بابا جی جے میں پتر آکے مڑوانا ہی سی تے تواڈے بوگے دے منو آن دکھا دی لوڑ سی میں تواڈے بوگے تے پھر کی لین ہونا سی مائی ٹرن لگی نا تے غوث پاک آکے دینے مائیے ہمیں میرے نانے تے الزام نہ لا اپنے بچے والا ویک تیرا بچہ کھیل رہے آئی مائی نے بچے والا ویکھا جڑا بچہ مریا سی وہ اللہ کے کرم میں زندہ ہو گئے مائی نے بچہ پکڑیا دوڑ دی اندر جا رہی مائی بچہ پکڑ کے دوڑ دی اندر جا رہی وہ صفا کے دے نانا جی دن آئی حضرت عبداللہ سومائی رحمت اللہ علیہ جیڑے بلے مائی اندر آئی مائی آخ دیئے بابا ویکھ تسی تے کہندے سجی زندگی کوئی نہیں ویکھو میرا بچہ کھیل رہے آئی آپ دے نانا جی نے آسمانہ تے نظر اٹھا کے دکھیا ہے جدی زندگی اگے کوئی نہیں وہ دی زندگی بڑی لمبی ہے جدی زندگی اگے کوئی نہیں سی وہ دی زندگی بڑی لمبی ہے اس واسطے شاعر بول گیا خدائے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے بابا جی بول گیا خدن ماں جی دسوں بچے نکی میں زندہ ہو گیا آئی مائیے بار جا کے کیتا آئی مائی آخ دیئے بابا جی میں جڑے بلے بار گئی او جڑا سامنے چھوٹا جا بچہ کھیل رہے آئی انہیں منو آکھے آئی اماں جی میرے نانے تھے لگاؤ منا لاؤ میرے نانے نو گلہ نہ کرو انہیں نہیں گل کہی ہے میرا مریا بچہ زندہ ہو گیا آئی غوث پاک دے نانا جی نو سمجھے آ گئی اے میرے دوترے دا کمال مائی نو بیجی آئی ہاتھ بچ چھڑی پکڑ لئی غوث پاک دا پیچھا کر دے جا رہی تے فرمایا ٹھہر جاؤ تینو میں دسنا غوث پاک
आगे आगे जा रही, नाना जी पिछे पिछे आ रही। कहते ने ठहर तेनों मैं दसना वाई। तो बाप रोड दे दौड़ दे होश पा कब्रस्तान वड़ गए नहीं। कहते ने मुर्दिया मैनू बचाया दे, मैनू मेरे नाने ने बड़ा मारना है। किताब के अंदर लिखे मुर्दिया ने घेरा पा लिया। जो दोतरे का कमाल ते शान वेखी ते छड़ी सुट गया खया मुर्दे पिछे आ जा, मैनू मारन नहीं आया, मैनू समझाण आया। पुत्रा एडी निकी उम्र रब दे राज नहीं खोली दे। पुत्रा एडी निकी उम्र रब दे राज नहीं खोली दे। मैं तो समझाना आया, मारन नहीं आया। गिरामी कदर हजरात, मैं दसना ये चाहना, कोई पूछे किवें सारा कुछ हो सकता है तो मैं लंबी चौड़ी बहस की बजाय दो जुमलियां च जवाब देवां तो बस मेरा यही जवाब है। अल्लाह फरमांदा तू मेरियां मन्नी जा, मैं तेरियां मन्नी जावां। तू मेरियां मन तो मैं तेरियां मनना। यार यार की गल नहीं मोड़दा ते रब वर्गा सच्चा कौड़ा जागदा और रब की मैं यार की गल मोड़ सकता है। चलिए सुल्ताने बागो ते मदाद तर्जमा करवावन भाई, थोड़ी जी होर उच्चा बोलो सुभान अल्लाह। अज जे मैं थकिया वा तो मैं हिसाब लाया, तुसी मैं तो बहुते थके। कोई गल नहीं, साड़ी तो हुण मालकां ड्यूटी लगाई ना, दिन रात मसरूफियात, नींद ना पूरी होवे, नींद ना पूरी होवे तां बंदा बहुता थकदा। तो रहिंदी खुंदी कसरा जे सोण वाले ने भी कड़ छड़ी है। तुहाडे वास्ते सही होवेगा, मैनूं अंदर अंदरों खिचण लग पड़ा। तो गल करना मकसद है कि दिन रात मसरूफियात, रात भी एक मिनट भी नहीं सुता, फजर पढ़ा के फिर जाके सुता, फिर एक दो घंटा अख लगा के जुम्मे की तैयारी करके फिर तुहाडे कोल हाज़िर हाँ। तो जुम्मे तो बाद फिर शाम फिर महफिल है। रोजाना इस तरह का शेड्यूल होंदा है। तो कदे कदे कहण तो बगैर भी बोल लिया करो सुभान अल्लाह। वदी नूं सत्ते खैरां हुंदियां, हाथ चुक के बोलो सुभान अल्लाह। माई नाले टुरदी जा रही, नाले कहंदी होवेगी ना रब अरश मोला तेना रब खाने एक रब इल्म किताबी मिले तेना रब बेचा मेहरा गंगा तीरथ लेना मिले मारे पेंडे वे ईसावे जददा मुर्शद मैं फड़िया बाहो जददा मुर्शद मैं फड़िया बाहो मेरे छुट गए कुल अज़ाबे हो। जददा मुर्शद फड़िया बाहू मेरा छुट के कुल्ले और वेख लेंदे नजर मार के, ओ नजर मार के देख लेंदे ने। मियाँ साहब रहमतुल्लाह अलैह कलम हटाई ते आप फरमाते ने जे रब दिल दियां अखियां देवे ते चानन लावे नूरों
ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں اللہ نے انہوں طاقت عطا کیتی ہیں اللہ نے طاقت عطا کیتی ہیں جنہوں مالک جو مرضی عطا کرے او دی مرضی ہے اے او دی کرم نوازی ہے اے او دی عطا ہے کسی نے جو مرضی عطا کرے کدے تھوڑا کسی نے بہتا او اختیار دیندہ ہے کدے کدے تو قرآن سے کہندہ ہے اولائکا ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون تلک الجنت اللاتی نورث من عبادنا من کان تقیا کہندہ ہے جنت میں بندیاں دے نامے لا دیتا ہے بندیاں دے نامے لا چھڑیے جڑی فردوس جنت دیاں دعاواں کرنے نا یا اللہ اے فلاں مر گیا تینوں جنت الفردوس جگہ دے اللہ فرماتا ہے میں اپنے نیک بندیاں جنت الفردوس دا مالک بنا دیتا انہاں دا جو دل کرے کر لین جو دل کرے کر لین اختیار بخشے نا جنت بنائی باب آدم نے آکھیا بس آخری گل پھر انشاءاللہ اگلے جمعے تو آغاز کریں گے اگلی گل بہت لمبی ہے کیونکہ وہ سمیٹی نہیں جانی تھی باب آدم نو اللہ نے بنایا نا تے بنایا تے باب آدم دنیا تے آئے او بھی وقت آ گیا تے پتر نو آنے نے پترہ میں جدو اکھاں کھولیاں تے ویکھیا جنت تے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ سرکار دا نام لکھیا تے بول کے آخ دینے دسنا اے چاندے نے جنت بنائی رب نے مالک رب نامے یار دے لائی نامے یار دے لگائی ہے جدو بندہ اللہ والیاں دے نال محبت کردہ ہے اللہ والیاں دے لڑ لگ جاندہ ہے انہوں دے ہاتھاں چا ہاتھ دے لیندہ ہے مالک نے انہوں نے اختیار بخشے نے اگو اسی انہوں دے یار جنہ دے کول اختیار جو چاہوے کر لیندہ جیڑا یار ایک چیز دا مالک ہوئے کسے بھی چیز دا مالک ہوئے او مالک کو دا دل کرے جنو مرضی دے تو جنو دل کرے نہ دے او بول کے آخ دائے کہ اے جڑی جگہ ہے اے جڑی میری چیز ہے اے میرا رومال کوئی بھی چیز ہے میں آکھاں فلانے یا تو رکھ لا کوئی میں نے روک سکے گا نہیں کیونکہ مالک نے میں نے مالک بنایا جنہوں رب اپنی جنت دا وارث بنا دے بس انشاءاللہ اتوں ہی اگلے جمعے تو آغاز کریں گے حضور کو اس پاک دے بچپن تو لے کے انشاءاللہ اگلے جمعے تو اتوں ہی آغاز کریں گے اللہ تعالیٰ دیں گے دعا ہے جو سنے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے